میرے بلال کلمہ نہیں جے چھڑیا اللہ اکبر اللہ اللہ احد بے مثال بولیا بولیا تے لیٹ کے بلال بولیا بلا تاخیر دعوت خطاب دینا چاہتا ہوں ہمارے معزز اور محترم مہمان جناب قاری اعجاز الرحمان محمدی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا الحمدللہ العلی الکبیر المتعال والصلاة والسلام على خير العباد الذي أخرج العباد من عبادة العباد إلى عبادة رب العباد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسولا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمنوا كما آمن الناس. وقال جل وعلا في موضع آخر فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. گناہگاروں سے احکاروں رتیا رب منون دیا. گناہگاروں سے احکاروں رتیا رب منون دیا. تینوں دسیا نہیں کسے کملیا ہوئے نہیں ساریاں راتاں سون دیا. ساری عمر تو پاپ کمانا ہے کچھ راتاں پاپ نو دھون دیا. دل سو گیا
ہس ہس عمر گزار لئی کچھ راتاں رب اگے رون دیاں رحمت دا سمندر وگدا ہے کر ہمتاں خود نو ڈبون دیاں نبیاں تے شہیداں دیاں صفاں بنسن سوچ سوچاں وچ تو کھلون دیاں وچ جنت دے جنت بھی بھول جانی جدوں نبی نال ملاقاتاں ہون گیاں کیسا منظر جنت چ ہوے گا جدوں حوراں نغمے گاون گیاں اکھیاں دا اودوں مل پینا جدوں رب دا دیدار کرون گیاں جڈے ٹھنڈے تسی بیٹھ کے سنیا نہ یقین جانو اج تک میں کسی پنڈ چ ٹھنڈے بندے پتہ نہیں مست ہو جاندے ہو کہ بولن نوں دل نہیں کردا سا مست ہو گئے تہاڈی سبحان اللہ ایک تا تانوں ثواب لے کے دندی رب کول دوسرا جڑا بیان کرنے والا ہے وہ حوصلہ دیندی تیسرا مجمع دے اندر بہار لے کے آندی چوتھا بندے نوں چوکس رکھدی تے پنجواں اندے تے خرچ نہیں ہوندا اور ایندا کوئی مول کوئی نہیں کچھ خرچ کرنا نہیں پیندا صرف زبان وچ تھوڑی جی ہلا کے سبحان اللہ کہنی ہے تے رب راضی ہو جاندا ہے سبحان اللہ نعرے بازی مینوں بھی نہیں پسند ہے لیکن کم از کم جدوں کوئی جملہ اچھا لگے یا بندے کو سست ہو رہے تو بندے سبحان اللہ کہہ دینی چاہیے تے گل اللہ تعالی سارا نوں جزائے خیر عطا فرمائے تھوڑی جی ڈیلے نہیں ہے میں شروع کیتا سی نہ اترا حضرات رب العالمین دا بڑا کرم احسان اور شکر ہے میرے اللہ دا کہ جس نے اس پنڈ دے اندر اور اس غیر گزرے دور دے اندر لوگاں نوں قرآن نال جڑن دی ہمت اور توفیق اور ہدایت عطا فرمائی اور اللہ نے ایسے ظرف والے عقل والے سمجھ والے فکر والے لوگ تانوں عطا کیتے نے اساتذہ علماء قرآن کرام دی شکل اندر جڑے تواڈے بچیاں دے مستقبل دی فکر رکھتے ہیں کلی دنیا دی نہیں بلکہ آخرت دی بھی فکر رکھتے ہیں بچیاں نوں حوصلہ افزائی کرنے واسطے جوش دلان واسطے انعامات دا سلسلہ جاری ہے اور کسی نہ کسی طریقے نال لوگ قرآن دے نیڑے آ جان محفل سچی ہے اج جڑا اسی جلسہ کر رہے ہیں تسی معمولی نہ سمجھو اس بندے واسطے بڑا اجر ہے جنہیں اپنے نبی دی بات واسطے اسٹیج سجایا مجلس سجائی بہار بنائی کہ میرے نبی دی بات لوگوں تک ایڈے سونے آسن انداز اندر پیش کی جا سکے پہنچائی جا سکے اللہ دے بندیو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ اس بندے نو تر و تازہ رکھے جڑا میری بات نو سندا ہے یاد کردا ہے اگے پہنچاندا ہے تے جس بندے نے کسی نے اگر اج 10 روپے بھی دتے نے یا کسی نے مشورہ دیتا ہے یا کوئی سن کے خوشی ہویا ہے اتنا ہی کافی ہے یقین جانو اس بندے واسطے اللہ دے ہاں بڑا اجر ہے جنہیں آج دی مجلس کا انعقاد کیتا ہے اور دیکھو ایک خالص مجلس یہ جو پروگرام ساڈا چل رہا ہو رہے یہ تو ہدو سنت ہے نہ اس دے اندر بدعات شامل نے نہ اس دے اندر شرک شامل ہے نہ دنیا داری شامل ہے خالص میرے اللہ کی رضا ہے تسی جتنے آئے بیٹھے ہو اللہ کی توفیق نہ لائے بیٹھے ہو اور میں اس بات کا پورا یقین ہے
تہاڈی تعداد تھوڑی ہے، اللہ کے نورانی فرشتیاں دی اس مجلس اندر تعداد زیادہ ہے، اور جو مجلس ختم ہوئے گی اللہ دے کول جدوں فرشتے واپس جان گے رپورٹ لے کے پروگرس لے کے تے اللہ پوچھن گے، اور حدیث ہے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے، میں اس واسطے شرح صدر نال بیان کر رہا ہاں۔ آقا فرماندے نے اللہ فرشتے نوں پوچھتے نے کہ مجلس والے کی چاہندے سن؟ فرشتے کہتے نے مالکا وہ تیری جنت چاہندے سن، جہنم تو پناہ منگدے سن۔ اللہ فرماندے نے تسی گواہ ہو جاؤ جنہ جنہ جلسہ سنیا بیٹھے میرے تے میرے حبیب دی گل نو سنیا، انہاں جو منگیا میں عطا کر چھڈیا، انہاں جنت منگی ہے گواہ ہو جاؤ میں جنت دے چھڈی، انہاں عذاب تو پناہ منگی ہے تسی گواہ ہو جاؤ اور انہاں سارے بندے کو جہنم تو پناہ دے چھڈی۔ کوئی چھوٹا سودا نہیں اور مہنگا نہیں، چٹ گھڑی اسی فلم بھی ویکھ لیندے ہاں، گپا شپا بھی مار لیندے ہاں، آسے پاسے بہت کم کر لیندے ہاں، جو مسجد اندر چٹ بیٹھ گئے ہاں صرف چسکا لین دی غرض نال نہیں، اللہ رسول دی بات سنن دی نیت نال تسی اگر بیٹھو انشاءاللہ تہاڈا لمحہ بڑا قیمتی ہے اور اللہ تعالی بہت ڈھیر سارا اجر عطا فرمان والا ہے۔ محترم بھائیو، رمضان المبارک کی آمد سی، میں اس حوالے نال تہاڈے سامنے اللہ نے توفیق دیتی، کافی پرانے میرے اشعار سن، میں اج تہاڈے سامنے تھوڑے تازہ کر کے سنا دیتے ہیں۔ میرا موضوع دراصل رمضان دا نہیں ہے، میں جو حکم اور آرڈر کیتا گیا ہے وہ موضوع جو تہاڈے سامنے میں قرآن دی آیات تلاوت کیتیاں نے، نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا ایمان اور انہاں دا جذبہ۔ قربان جاواں انہاں ماواں تو جنہاں صحابہ جیسے لال جنے کہ جنہاں دے ایمان کو اللہ نے ساڈے واسطے آئیڈیل تے نمونہ بنا چھڈیا۔ اللہ فرماندے نے ایمان بھی انج لینا ہے جویں نبی دے اوپر نبی دے یار ایمان لے کے آئے۔ آج کوئی بندے نوں اللہ توفیق دے اللہ سارا نوں لے جائے مکہ کے بخائے مدینہ کے بخائے مہمونہ گاہ کے بخائے، حضرات جا کے کھڑے ہو کے نا ایک نظر روزے تے مارے ہو اور ایک نظر سامنے بقی اندر مارے ہو اور تانوں پتہ چلے گا وفا کرنے والے نے کنج وفاواں کیتیاں، انہاں کنج وعدے نبھائے، کنج پاسداریاں کیتیاں، کوئی روم تو کوئی حبشہ تو کوئی فارس تو لٹ لٹا کے آئے، اپنا سب کچھ گوا کے آئے، نبی دے قدماں میں جا کے بیٹھے، پھر گئے نہیں، انہاں دیاں قبراں نبی دے قدماں دے اندر بڑیاں، سامنے روزہ ہے اور سامنے نبی دے یار لیٹے نے اور سینکڑوں دی تعداد اندر لیٹے نے، اور انہاں دسیا کائنات والیاں نوں جدوں اسی محمد دے ہاتھ بیعت کیتی ہے، نحن الذین بایعوا محمد علی الجہاد ما بقینا ابدا، اور رہندے ساواں تک زندگی تک محبوبہ تیرے اشارے تے لڑدے رہاں گے، ورنہ پھر بے وفائی نہیں کیتی۔ انہاں دیاں قبراں اس بات دیاں گواہ نے کہ وہ نبی کے سچے تابعدار اور سچے محب سن، سچے عاشق سن۔ حضرات نبی دے سچے صحابہ اللہ نے قرآن اندر گواہیاں دتیاں، آج وہ مدینے دی مٹی بھی گواہ ہے، مکے دیاں گلیاں بھی گواہ نے کہ نبی دے یار سچے وفادار سن۔ حضرات قرآن نے انہاں دیاں وفاداریاں دیاں قرآن نے گن گائے نے اور مثالاں بیان کیتیاں نے۔ میں کوشش کراں گا آقا علیہ الصلوۃ والسلام دے یاراں دا ایمان دی جھلک تہاڈے سامنے رکھاں تاکہ اللہ سانوں بھی اودے ایمان نصیب فرمائے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ اللہ نے قرآن اندر بڑا سونا ایک نقشہ کھینچیا، والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا۔ اللہ فرماندے نے صحابہ دی جڑے سواریاں نے، سواریاں دے جڑے قدم نے، قدماں دے اوپر جڑے لوہے دیاں او چھوٹیاں چھوٹیاں پلیٹاں کھلیاں لگیاں نے، جدوں او زمین نال پتھر دے اوپر لوہا ٹچ ہوندا ہے چنگاری اڑدی ہے، دھوڑ اڑدی، کٹا مٹی۔ اللہ فرماندے نے مینوں اس کٹے تے مٹی تے چنگاریاں دی تے دھول دی قسم ہے جیڑی دھول صحابہ دیاں سواریاں دے قدماں دے وچ اٹھدی ہے۔ حضرات اگر او دھول دا اتنا مول ہے تے صحابہ دا کی مول ہے؟ سبحان اللہ۔ جنہ راواں تو گزر گئے رب نے جنت دیاں راواں بنا چھڑیاں، جس جگہ تے صحابہ بیٹھ گئے اللہ نے وہ جگہ نو ہدایت دا منبع تے چشمہ تے محور بنا چھڑیا۔ او نبی دے صحابہ جنہ دے بارے رحمان آپ بولیا رضی اللہ عنہم ورضوا عنہ، رب انہاں تے راضی ہو گیا۔ کائنات دے قیامت تک آن والے لوگ چاہے تڑپ
تڑپتے رہن لیکن خالق کہتا ہے میں انہاں تے راضی ہو گیا. کلا رب نہیں, اللہ فرماتے ہیں وہ میرے تے راضی ہو گئے, میں انہاں تے راضی ہو گیا. بھوکھا برداشت کر کے صحابہ رب تے راضی, جنگا لڑ کے رب تے راضی, فاقے کٹ کے رب تے راضی, جسم چھلنی کروا کے صحابہ رب تے راضی. اللہ فرماتے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ, اللہ انہاں تے راضی, وہ سارے دے سارے نبی دے یار اللہ تے راضی. نبی دے پیارے نے اوے اللہ دے پیارے, جنت صحابہ دی تے جنتی ہو سارے. نبی دے پیارے نے اوے اللہ دے پیارے, جنت صحابہ دی تے جنتی ہو سارے. جنت صحابہ دی تے جنتی ہو سارے. پڑھ کھول قرآن دے ورگیاں نو قرآن گواہاں دے رہا ہے. الزام لگے امی عائشہ تے رب آپ صفائیاں دے رہا ہے. انہاں دے گواہن, انہاں دے گواہن قرآن دے سپارے. جنت صحابہ دی تے جنتی ہو سارے. ڈولیت پدے گولیت ایمان بلال حبشی دا, ای ڈولیت پدے گولیت ایمان بلال حبشی دا, وچ جنت آہٹ قدماں دی اے شان بلال حبشی دا. جنت ویکھے جا کے, جنت ویکھے جا کے آقا نے نظارے. جنت صحابہ دی تے جنتی ہو سارے. نبی دے پیارے نے اوے اللہ دے پیارے, جنت صحابہ دی تے جنتی ہو سارے. سونے نبی دے یاراں دی گل سنیا دے, انہاں دے ایمان دی میں گل کرنا چاہنا, انہاں دے جذبے دی گل کرنا چاہنا. اللہ دا قرآن اعلان فرما رہا ہے انہاں دی شان دے اندر. اللہ فرماندے نے آمنو کما آمن الناس, لوگوں میں ایمان لے کے آؤ جویں نبی دے یار ایمان لے کے آئے نے. اللہ فرماتے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. وہ بھی ایمان لے کے آؤ جویں نبی دے صحابہ ایمان لے کے آئے نے, پھر تسی ہدایت والے ہوو گے. اللہ دا قرآن بولیا, اللہ فرماتے ہیں وَالَّذِينَ آمَنُوا وَهَاجَرُوا وَجَاهَدُوا فِي سَبِيلِ اللَّهِ وَالَّذِينَ آوَوا ونصروا والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا, لهم مغفرة ورزق كريم. قرآن اعلان فرما رہا ہے, اگلا مقام سنیا دے. اللہ فرماتے ہیں لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة. اگلا قرآن دا مقام سنو. اللہ سن جلال فرماتے ہیں, فرمایا محمد رسول اللہ أشداء على الكفار رحماء بينهم. اللہ انہاں دے ایمان دی گل کر رہا ہے, اللہ انہاں دے جذبے دی گل کر رہا ہے, اللہ انہاں دی اطاعت دی گل کر رہا ہے, اللہ انہاں دے پیار دی گل کر رہا ہے, اللہ انہاں دی محبت دی گل کر رہا ہے, اللہ انہاں دے جہاد دی گل کر رہا ہے, اللہ انہاں دی شہادت دی گل کر رہا ہے. میرے پاک نبی دے یاراں دا
جذبات ایمان سنیا جے ذرا اللہ اکبر اللہ اے میرے نبی دا یار ہے حبشہ دا رہن والا لوگاں دیاں ماراں کھان والا وکدا مکاندا آیا مکے دے اندر رشتہ دار کوئی نہیں مکے دے اندر یار بیلی کوئی نہیں امیہ دا غلام بنیا ہے میرے پاک نبی دا کلمہ پڑھیا میرے سونے نبی دا غلام بنیا ہے امیہ نو خبر لگ گئی اے جڑا میرا غلام حبشی بلال ہے اے تا کسے ہور دا کلمہ پڑھی پھردا ہے اے تا کسے ہور دے پیچھے لگیا ہے میری گل نہیں مندا ساڈے دین تو پھر گیا ہے امیہ بے ایمان نے حضرت بلال نو وارننگ دے چھڈی کہندا بلال گل سن اگر تو ساڈے دین تے واپس نہ آیا میں تینوں بڑیاں سزاواں دیواں گا میں تیرا بڑا برا حال کراں گا اللہ اکبر اللہ میرے بلال نو سزاواں دین لگے میرے بلال نو مارن لگے نے ابو جہل بھی ماردا ہے امیہ بے ایمان بھی ماردا ہے زندہ دل کردا ہے آ کے بلال تے ظلم کردا ہے گرم ریتا تے لٹا دتا گیا ہے سینے تے بھاری پتھر ٹکا دتا گیا ہے گلے دے اندر رسیاں پا کے میرے بلال نو مکے دیاں کھاٹیاں اندر گھمایا جاندا بھوک پیاس دے نال ستایا جاندا بلال نے مارا برداشت کر لیاں بلال نے سختیاں گوارا کر لیاں لیکن میرے بلال دا ایمان ڈولیا لوگوں میرے بلال دا جذبہ نہیں ختم ہویا میرے بلال دے قدم ڈگمگائے نہیں میرے بلال نے ایمان دے اوپر کمپرومائز نہیں کیتا بلال دیاں ہڈیاں نظر آن لگیاں بلال دی چربی پگھل گئی بلال دا گوشت سڑ گیا میرے بلال کلمہ نہیں جے چھڑیا اللہ اکبر اللہ اللہ احد بے مثال بولیا بولیا تے لیٹ کے بلال بولیا اللہ احد بے مثال بولیا بولیا تے لیٹ کے بلال بولیا کنڈیا تے لیٹ کے بلال بولیا تھک گئے جو تو سب زور آزما کے بیخ دینے حبشینو اگ تے لٹا کے بیخ دینے حبشینو اگ تے لٹا کے بھج گئے انگارے نے ایمان ڈولیا بولیا تے لیٹ کے بلال بولیا کنڈیا تے لیٹ کے بلال بولیا مارا پیا کھامدا مدنی دیارے حبشہ دا رہن والا کنا وفادار ذرا بھی نہیں ویکھ لو ذرا بھی نہیں ویکھ لو ملال بولیا بولیا تے لیٹ کے بلال بولیا کنڈیا تے لیٹ کے بلال بولیا کالا رنگ تے حبشے دے رہن والا کتنا پیار بلال نے دل لا کے کفر کہن بلال نو چھڑ کلمہ پتھر مار دے پیراں وچ گل لا کے تے بلال آکھے میں کلمہ نہیں چھڑنا تسی ویکھ لو اپنا دل لا کے تے رب حسن بلال دا ونڈ چھڈیا ہر سونی صورت تے دل لا کے اللہ
اکبر اللہ حضرات ذرا محبت کریا جے ایمان تازہ ہوے میرے بلال دی شان سنیا جے شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایہو جے پتنگاں دی لوڑ کوئی نہیں شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایہو جے پتنگاں دی لوڑ کوئی نہیں جڑا توڑ دے میں شریعت دیاں حداں سانو ایہو جے ملنگاں دی لوڑ کوئی نہیں حق بات تو اگر رہ پیچھے او بندیا ایہو جیاں سنگاں دی لوڑ کوئی نہیں او میاں دل ہووے او میاں دل ہووے بلال دے دل ورگا میرے رب نو رنگاں دی لوڑ کوئی نہیں اللہ لوگوں میرے بلال دا رنگ کالا سی حبشہ دا رہنے والا سی ہے بھی غلامی کرنے والا سی لیکن جدو بلال نے کلمہ پڑھیا جدو بلال میرے نبی دے لڑ لگیا جدو بلال میرے نبی دے قدم اندر آیا جدو بلال دی نسبت بنی میرے نبی دے نال اللہ نے بلال نو رنگ لا چھڑے نے او کائنات والے ہو اللہ رنگ نہیں ویکھدا اللہ قوم نہیں ویکھدا اللہ نسل نہیں ویکھدا اللہ قوم قبیلہ نہیں ویکھدا اللہ جاہ جلال نہیں ویکھدا اللہ پیسہ روپیہ نہیں ویکھدا نہ او روپ ویکھدا اے نہ او رنگ ویکھدا اے میرا مولا تے آقا دا سنگ ویکھدا اے اللہ نے بلال دا رنگ نہیں ویکھیا بلکہ رب نے بلال دا دل ویکھیا ہے بلال رنگ دا کالا سی لیکن دل نورانی سی بلال دا دل نور نال بھریا ہویا سی اللہ فرماتے نے توجہ فرمایا جے رنگ ویکھن والے ہو نسل ویکھن والے ہو صبغت اللہ اللہ فرماتے ہیں اسے بلال تے اپنا رنگ چڑھا چھڑیا اسے بلال نو اپنے رنگ دے اندر رنگ لیا بلال رب دے رنگ اندر رنگیا گیا لوگوں بلال تے رب دا رنگ چڑھیا ہے اللہ اکبر اللہ توجہ کریا دے جویں جویں بلال نو مارا پیاں اوویں اوویں بلال دا ایمان مضبوط ہویا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ وقت امیر المؤمنین 22 لاکھ مربع میل دے حکومت کرنے والے امیر المؤمنین دا اپنا دور ہے میرے بلال جدو بازار اندر جا رہے حضرت عمر نے آواز ماری کہتے ہیں یا سیدی بلال یا سیدی بلال او میرا سردار بلال لوگاں نے پوچھا بڑے تعجب دے نال حضرت عمر جی تسی امیر المؤمنین ہو مکے دے بڑے بڑے قبیلیاں دے اندر تو آڈا مکے دے بڑے بڑے معزز قبیلیاں دے اندر تو آڈا بھی نام ہے لیکن تسے بلال نو سید کیوں کہہ رہے ہو بلال نو اپنا سردار کیوں کہہ رہے ہو حضرت عمر فرماندے نے کہتے ہیں لوگوں جدوں دا بلال نے کلمہ پڑھیا ہے بلال غلام نہیں رہا میرا سردار بن گیا میرا سردار لگدا ہے اللہ اکبر اللہ اکبر ابو بکر سیدنا آتاک سیدنا حضرت عمر فرمایا کردے سن ابو بکر بھی ساڈا سردار ہے جن نے ایک ساڈے سردار کو آزادیاں دلائیاں یعنی حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی فرماندے نے آقا فرماندے نو میرا سونا بلال میں جنت دی سیر کردا پیازاں مینوں کسے دے چلن دی آواز آئی ہے میں پوچھیا تے دسیا کیا سونیا زمین تے تہاڈا غلام بلال چلدا ہے اون دے قدماں دی آواز سات آسمان
چیر کے اللہ دے عرش دے تھلے جنت الفردوس دے اندر ہورا سن دیاں نے اللہ نے ایڈا کمال دے چھڑیا اللہ نے جدیاں شاناں دے چھڑیاں ایمان ہووے تے بلال ورگا جذبہ ہووے تے میرے بلال ورگا اللہ اکبر اللہ اب شوائے شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھتے جنت دے اندر آقا پوچھتے جنت دے اندر چلتا کونے ہور پیا تردائے او زمین یوتے جنت دے وچ شور پیا تردائے او زمین یوتے جنت دے وچ شور پیا تردائے او زمین یوتے جنت دے وچ شور پیا اللہ اکبر اللہ میں سوچنا وا جنتیاں دی کیسی کیسی شان غوثی جنت دے اندر دا منظر میں اپنے تخیل تصور دے اندر لکھے آئے کوئی بندہ قرآن پڑھے گا کوئی بندہ ذکر و اذکار کرے گا اتھے میرے بلال دی اذان بھی ہوئے گی جنت دا نظارہ ہوئے گا منظر بکرا ہوئے گا میں سوچنا وا جنتیاں دی کیسے کیسے شان غوثی کوئی ہم تو ثنا پہ کر سی کوئی پڑھتا قرآن غوثی وہ بلا کیسا عجیب ہونا بلال دی جد اذان غوثی آقا پوچھتے جنت دے اندر چلتا کونے ہور پیا تردائے او زمین یوتے جنت دے وچ شور پیا اللہ نے کمال دیتے نشانہ دیتیاں نے ایویں نہیں دیتیاں حضرات انہاں دے امتحان ہویا ہے اللہ فرماندے نے کہ پہلے امتحان لیا تے انہاں دے دلاں دے اندر جدوں رزلٹ ویکھیا انہاں دے دلاں اندر ایمان ایمان نور ہی نور بھریا ہے اس واسطے اللہ فرماندے نے ایمان اوویں لے آؤ جویں نبی دے یار ایمان لے کے آئے حضرات بدر پڑھو احد پڑھو نبی دا حنین پڑھو نبی دا تبوک پڑھو میرے نبی دے سارے جہادی مار کے غزوے ساریاں جنگاں پڑھ کے رکھو جس جگہ کبھی نظر جائے گی صحابہ نبی دے وفادار نظر بے وفائی نہیں بے رخی نہیں دوری نہیں آج بھی جا کے رکھو میرے نبی دے جڑے دو یار سن نبی دے قدمہ دے اندر سوتے نے آقا دے روزے دے اندر سوتے او یاری لائی انج دی یاراں او یاری لائی انج دی یاراں بڑا زور لایا تارا انہاں دی یاری اج بھی ہے ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہما میرے نبی تو کوئی دور کر سکتا ہے آقا داخل ہوئے مسجد دے اندر سجے ہاتھ وچ ابو بکر دا ہاتھ ہے کھبے ہاتھ وچ عمر دا ہاتھ ہے صحابی سامنے بیٹھا سی جان سار ویکھ کے ہنسیا خوش ہویا کہندا محبوبہ جوڑیاں بڑیاں پھب رہیاں بڑے سونے لگ رہے ہو آقا فرماندے نے خوش ہونے والے آ ایتھے ویکھ کے خوش ہو رہے ہیں تو حشر نو ویکھے گا اسی حشر دے اندر بھی اکٹھے ہوں اور دنیا دے اکٹھے قبر اندر اکٹھے حشر وچ اکٹھے جنت دے اندر بھی ابو بکر عمر میرے نبی دے نال ہون گے حوض کوثر دے بھی آقا دے نال ہون گے انہاں نے یاری انج دی لائی پھر سپ بھی آ کے نکھیڑا نہیں کر سکیا دشمن بھی آ کے نکھیڑا نہیں کر سکے اللہ نے نال ہی سلا چھڑیا کائنات دا منہ بند کر چھڑیا اور جڑے نبی دے وفادار سن اج بھی روزے اندر نبی دے نال سن یاری لائی انج دی یاراں یاری لائی انج دی یاراں بڑا زور لایا ہے تارا انہاں دی یاری اج وی ہے انہاں دی یاری اج وی ہے ان دی پہرےداری کیویں
تو غار وچ نبھدی یاری کیویں ویکھ لے مزار وچ اندی پہرےداری کیویں ویکھ لے تو غار وچ نبھدی یاری کیویں ویکھ لے مزار وچ ویکھ لے مزار وچ جنوں غار وچ نانگ بڑا ڈس آئے جنوں غار وچ نانگ بڑا ڈس آئے انہیں لیٹ کے مزار وچ دس آئے کہ پہرےداری اج وی ہے او پہرےداری اج وی ہے او پہرےداری اج وی ہے میں جملہ مکمل کراں گا مینوں اوویں دا جواب چاہیدا جڑا جملہ میں بولاں جواب بھی اوویں دا چاہیدا نعرے دی شکل اندر تاکہ جذبہ پیدا ہوئے ایمان تازہ ہوئے مجمع دے اندر بہار بنے اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ میرے پاک نبی دے یار حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا ذکر آن لگے انہاں دا چرچا ہون لگے ذرا محبت نال سنو تو بیٹھے آ جے او یاری لائی انج دی یاراں بڑا زور لایا بتارا انہاں دی یاری اج وی ہے انہاں دی یاری اج وی ہے نام جیتا سن کے نسدا شیطان نبی دا او یار سونا عمر جوان نام جیتا سن کے نسدا شیطان نبی دا او یار سونا عمر جوان جندا نام سی کفر تے بھارا جندا نام سی کفر تے بھارا او دسو جگ نو مار کے نارا کے بھاری اج وی ہے نبی علیہ السلام دے یاراں دا ذکر کرو ایمان تازہ ہوندا ہے ایمان بڑھدا ہے ایمان اندر زیادتی ہوندی ہے اسی اس واسطے دن رات کرنے ہیں جگہ جگہ کرنے ہیں او جنہاں دا ذکر قرآن کرے اسی کو شرمائیے اسی کو ڈریے اللہ دے فضل نال جب تک ثابت سائے صحابہ دا ذکر انشاءاللہ ہوندا رہے گا اور انہاں دے پھریرے لہراندے رہن گے پرچم انشاءاللہ لہراندے رہن گے توجہ نال سنو نبی دے صحابہ دا ایمان ذکر کرن دا ساڈا مقصد کی ہے تاکہ اسانوں بھی رہنمائی ملے اسی کو مجھے دا ایمان بڑھائیے میں حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا بالکل اختصار دے نال سرسری جا ذکر تواڈے سامنے کیتا ہے آؤ باقی یاراں دے اندر ایک دو موتیاں دا ذکر کر کے اپنی بات میں اختتام ول لے چلنا اور دعا بھی کرنے ہاں اللہ سانوں انہاں جیسا ایمان نصیب فرمائے میرے پاک نبی دے یاراں میرے سونے نبی نے جمع فرما لیا حضرات سے وقارت دل اتے ہاتھ رکھ کے گل سنن والی ہے توجہ نال سنو گے تے گل سمجھ آئے گی میرے سونے نبی دے یاراں دا ایمان کیویں دا ہے جذبہ کیویں دا ہے اوکھا ٹائم آیا بڑا اوکھا ٹائم آیا مشکل ٹائم آیا تے پہلا ٹائم آیا بدر دا موقع آیا میرے نبی نو خبراں مل گئیاں نے 1000 بندہ مکے دے وچوں تیار ہو کے نکلے آئے اسلحے دے نال لیسوں کے راشن لے کے سواریاں لے کے اونٹ گھوڑے لے کے تلواراں تیر نیزے لے کے 1000 بندہ آ رہے ہیں ساڈے نال لڑن واسطے میرے سونے نبی فکر مند ہو گئے آقا نے اپنے سارے یاراں نو جمع کر لیا بدر میرے سونے نبی دے مہاجر بھی آئے نے میرے آقا دے انصار بھی آئے نے تعداد بالکل تھوڑی ہے 313 دی تعداد ہے جس دے اندر بیمار بھی شامل نے تندرست بھی بچے بھی شامل بڈھے بھی شامل جوان بھی شامل نے میرے سونے نبی نے سارے انو جمع کر کے مشورہ منگیا آقا نے سب دے سامنے ایک گل رکھی فرمایا میرے یارو گل سنو مکے دیا ماں نے 1000 جگر گوشہ ساڑھے بن روانہ کیتا ہے اپنے جگر گوشے بھیجے نے تے دسو توڑا کی خیال ہے انہاں دے نال کی کرنا ہے میرے نبی نے جدوں سوال پوچھیا سب تو پہلے مہاجر کھڑا ہویا
मुहाजर जेड़ा पहले अपना सब कुछ लुटा के आया से वो खड़ा हो गया। मेरे नबी ने दोबारा पूछया, मेरे आका ये चाहते सन मुहाजरां दा इत्थे घर कोई नहीं, इन्हां दी बरादरी कोई नहीं, अंसारी बोलन ते ओ खड़े होवन फिर गल अंदर कोई ताकत आएगी। मेरे नबी ने दोबारा पूछया, फिर मुहाजिर खड़ा होया, मेरे नबी ने बिठा दिता। तीसरी दफा मेरे नबी ने फिर पूछया, अल्लाहु अकबर। आखिरकार हजरत साद रज़ी अल्लाह तआला अन्हु अल्लाह दा बंदा जिथे लेटे आए, अल्लाह कबर ते करोड़ा रहमतां दा रसूल फरमाए, मेरे नबी नु सहारा देने वाले, मेरे नबी नु दलासा देने वाले, मेरे नबी दे इशारे ते सब कुछ कुर्बान करने वाले हजरत साद रज़ी अल्लाह तआला अन्हु खड़े हो गए। कहंदे ने महबूब सोना, अगर तुसी आर्डर करो, अगर तुसी इशारा करो, साडे बच्चे भी हाज़र, सोनिया साडा घर बार हाज़र, जिवें चाहो आर्डर करो, हुक्म करो, माल भी कुर्बान करिए, बच्चे भी अपने निसार करिए। हज़रत ज़िवाकार मेरे नबी ने जदों अंसारियां दी ये गल सुनी, मेरे आका दा जज्बा, मेरे महबूब दियां परेशानियां मुक गईयां। आका फरमांदे ने चलो फिर तैयारी कर लो, इन्हां दे नाल लड़ाई करनी है। अल्लाहु अकबर। मेरे पाक नबी दे यारां ने बदर दी तैयारी करन लगे ने। अंदाज वेखिया जे सोने नबी दे यारां दा, अज अपने आप ते भी नजर मारियो, बदर दे मैदान वाल भी नजर मारियो, पैरां दे अंदर जुत्तियां कोई नहीं, लड़न वास्ते हथियार कोई नहीं, सफर करन वास्ते सवारियां कोई नहीं, खान पीन वास्ते राशन कोई नहीं। अगर किसी को तलवार मौजूद है, उस दे कोल ढाल कोई नहीं, किसी दे कोल कमान मौजूद है, ओदे कोल तीर कोई नहीं। टुटियां तलवारां लेके, टुटे हुए परछे लेके मेरे नबी दे यार चले ने। किसी नु लोहे दा समान नहीं मिलया, उन्हें खजूर दियां छड़ियां फड़ियां ने, किसी ने अपनियां झोलियां अंदर पत्थर उठाए ने। अल्लाहु अकबर। अल्लाह टिड्डों भुखे ते पैरों नंगे, बदन दबाले नीरा ते नाल नबी दे ओ नसदे जांदे वास्ते जंग शरीरा। भुख लगे ते पत्थर दरख्तां तोड़ तोड़ के खांदे, जद ओ वेंदे चेहरा नबी दा भाग्य याद न आंदे। चले ने। अल्लाहु अकबर। अल्लाह सवारियां तो बगैर निकले ने, जुतियां तो बगैर निकले ने, अल्लाहु अकबर। हथियारां तो बगैर निकले ने। बदर दा मैदान आ गया, रात दा वक्त होया, खैमे लग गए काफरां दे, खैमे लग गए मेरे नबी दे यारां दे। काफरां ने खुशियां मनाइयां, रात उन्हां ने डांस कीते, उन्हां ने देगां चढ़ाइयां, उन्हां दे ज़हन अंदर ए ख्याल से ए मुट्ठी भर फाका कश लोग ने, ए भुखा ते प्यासां दे मारे ने, ए साडा मुकाबला की करनगे। जदों सुबह बदर दा मैदान सजेगा, चट घड़ी दे अंदर फैसला हो जाएगा। ए शिकस्त खा जाणगे, इन्हां नूं असीं खत्म कर देवांगे। नबी भी मुका देवो माअज़ल्लाह, दीन भी खत्म कर देवो, जमात भी खत्म कर देवो। उन्हां दे ज़हन अंदर ए ख्याल से 313 साडा मुकाबला की करनगे। अल्लाहु अकबर। खजूर दियां छड़ियां दे नाल तलवारां दा मुकाबला की करनगे। लेकिन कायनात वालेओ पता शिकस्त दे फैसले फौजां ते नहीं होया करदे, कुवतां ते नहीं होया करदे, तादाद ते नहीं होया करदे। फतह देन वाला मेरा रब है, शिकस्त देन वाला मेरा रब है। रब चाहे ते पत्थरां नूं टैंकां दे नाल लड़ा देवे, रब चाहे गुलेलां नूं तोपां दे नाल लड़ा देवे, रब चाहे अबाबील हाथियां नाल लड़ा देवे। उसनूं पुछण वाला कौन है, उसनूं समझाण वाला कौन है, उसनूं रोकण वाला कौन है, उसनूं
نو ٹوکن والا کون ہے؟ پتا میرے رب دے خط اندر ہے، عزت میرے رب دے خط اندر ہے، قل مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء. اللہ دے ہاتھ دے اندر ہی پتہ ہے، اللہ دے ہاتھ اندر شکست ہے. انہاں نو بڑا مان اپنی فوج دے، انہاں نو بڑا مان اپنی طاقتاں دے. ساڈے بھی کمانڈ دے اندر پورا نیٹو جمع ہو کے آیا، دنیا دا سارا کفر جمع ہو کے آیا، تھوڑے جے پگانیاں دے سامنے ڈگ نہیں سکے. او کائنات والیو، اللہ توپا نہیں ویکھدا، اللہ ٹیکنالوجی نہیں ویکھدا، اللہ فوجاں نہیں ویکھدا. میرا رب تے جذبے ویکھدا ہے، میرا رب تے ایمان ویکھدا ہے. جاندے ہو نا غزہ دے اندر فلسطینیاں دے نال کھڑا کوئی نہیں ہویا، کلے فلسطینی لڑے اسرائیل نال، لڑے امریکہ نال، دنیا دے کفر نال ٹکرا گئے نے. اللہ اکبر نے حد فلسطینیاں نو رب نے عزتاں دتیاں، اللہ نے کامیاب کیتا، اللہ نے فتح عطا فرمائی ہے. اللہ فرماتے ہیں کائنات والےو ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ التی کنتم توعدون. اللہ فرماتے ہیں جدوں تسی ساڈا اقرار کر لو، جدوں ساڈا اعلان کر بیٹھو، پھر چاہے پوری دنیا مقابلے دے اندر آ جاوے، تواڈے قدم ڈگمگانے نہیں چاہیے. اگر لوڑ پے گئی اسی اپنے فرشتے نازل کر چھڈاں گے جڑے تانوں تسلیاں دین گے. اگر تسی شہید ہو گئے اسی تانوں جنتاں دا وارث بنا دیاں گے. او مومنو، او مسلمانو، کاٹے دا سودا ہی کوئی نہیں. کامیاب ہو جاؤ تے پھر بھی ٹھیک ہے، شہید ہو جاؤ تے پھر بھی ٹھیک ہے، کاٹا کوئی نہیں. اللہ کو اکبر. اللہ گل سنیا جے ذرا مسلمانو، میرے پاک نبی نو جدو پتا چلیا میرے یار بڑے کمزور نے، میری تعداد بڑی تھوڑی ہے، میرے پاک نبی نے ہاتھ اٹھائے نے. اللہ کو اکبر. مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ دی نظر پہ گئی، میرے پاک نبی بد دعا کر رہے نے کافر آواز دے. حضرت مقداد اگے بڑھے، آگے میرے نبی نو کہندے نے محبوب سونیا سانو موسیٰ نبی دی قوم طرح نہ سمجھے آجے، جنہ کے آسی جان موسیٰ تو لڑ کے تیرا رب لڑے. او میرا سونا، اسے دوڑے قدمہ تو نثار ہوئیے، اسے دوڑے اشاریاں تو نثار ہوئیے. آؤ ساڑے نال چلو سمندر دے کنارے، سانو آڈر دیو اسے سمندر میں چھالا مار جائیے. راوی بیان کردہ ہے جدو مقداد بن اسود نے میرے نبی نو یہ جملہ بولیا، میرے نبی دا سونا چہرہ سونے دی ڈلی وانگ چمک اٹھیا. شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی، اشارے دے بیتی، محمد دے سونے دوارے دے بیتی. نبی جی دیا فوجا کی تاراں دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاراں دے ساتھی، سفر دے حضر دے او غاراں دے ساتھی، او زندگی دے ساتھی، مزاراں دے ساتھی. او چندہ جے منگے محمد پیارا، لے آن چک کے او گھر بار سارا. او جنگنوں جے جاون دا کر دے اشارہ، تے تیار بچیاں سنے کم بسارا. حکم ہونے آقا تے سولی تے چڑھیے، مار کے چھالا سمندراں چبڑیے. حضرت زیوان
حضرات زیوکار توجہ فرمایا جے بدر دا میدان سجے آئے رات دا وقت صحابہ اپنے خیمے دے اندر میرے پاک نبی نے رب دے سامنے مصلی بچھا لیا کھڑے ہو گئے آقا نے جب اپنے ہاتھوں اٹھائے نے بلند ہو گئے ہاتھ میرے نبی دے آپ دی کملی مبارک آپ دے کندیاں تو سرکن لگ گئی حتیٰ کہ آپ دی کمر تک پہنچ گئی ابو بکر دیاں نظرہ پہیاں ابو بکر نے دوڑ کے میرے نبی نو جپا ماریا کہندے نے او سونیا بس کرو سونیا اللہ تواڈیاں دعاواں رد نہیں کرے گا اللہ تانوں کدے بھی ناکام نہیں کرے گا میرے پاک نبی نے دعا کی کیتی ہے آقا فرماندے نے إن تخلق هذه العصابة لا تعبد في الأرض أبدا عرش والے ربا اگر صبح بدر دے میدان اندر میرے 313 کٹ گئے قیامت دیاں دیواراں تائیں زمین تے تیرا عرش والے ذکر نہیں ہوئے گا میرے نبی دعا کر رہے ہیں ابو بکر نے جپا ماریا میرے پاک نبی نے خط تھلے کر لے آسمانہ تو جبرائیل اتریا آگے کی پیغام دے چھڑیا اللہ فرماندے نے محبوب سنیا اِذْ تَسْتَغِیثُونَ رَبَّکُمْ لَكُمْ أَنِّي مُمِدُّكُمْ بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُرْدِفِينَ اللہ فرماندے نے جا جبرائیل میرے پاک نبی نو پیغام دے دے جدوں صبح بدر دا میدان سجے گا جتھے تیرے یار لڑن گے اتھے میرے فرشتے لڑن گے جتھے تیرا ابو بکر لڑے گا اتھے میرا جبرائیل لڑے گا اللہ اکبر اللہ لشکر پہلا لشکر سی دنیا میں فوج الہی دا جس نے اعلان کرنا سی خدا دی بادشاہی دا او لشکر ساری دنیا تو آلہ تے نرالا سی سپہ سالار اس لشکر دا کالی کملی والا سی رات جدو صبح بدر دا میدان سجیا میرے پاک نبی دے کول ایک یار آ گیا آگے کہتا سونیا ایک کافر دا پیچھا کر رہا سا میرے ہاتھ اندر تلوار سی میں دوڑ رہا سا اچانک انج ہویا میری تلوار مارن تو پہلے اس کافر دی گردن کٹ کے زمین تے گر گئی میں نو سمجھ نہیں آ رہا معاملہ کی ہے آقا فرماندے نو میرے یاروں تسی کی سمجھے آئے بدر اندر تسی کلے لڑ دے پے ہو کلے تسی نہیں لڑے اللہ دے فرشتے بھی لڑے نے اور اس کافر دی گردن فرشتے نے اڑائی ہے اللہ اکبر اللہ ابو جہل کٹیا گیا بڑے بڑے سردار مارے گئے میرے آقا نے ایک دن پہلے چھڑی دے نال نشان لگا چھڑے فرمایا ایتھے ابو جہل گرے گا ایتھے عتبہ گرے گا ایتھے فلانا گرے گا راوی بیان کردا ہے رات گزر گئی صبح جنگ ختم ہوئی اللہ دی قسم اسی انہاں نشاناں نو جا کے ویکھیا جس جس جگہ تے میرے نبی نے نشان لائے سن ایک انچ دا بھی فرق نہیں پیا
میدان سجایا دین دی خاطر بے خلق نسو تیرا میدان سجایا دین دی خاطر بے خلق نسو تیرا کافر دے امام اٹھایا رب دے عشیرت لیرا میدان سجایا دین دی خاطر بے خلق نسو تیرا ہو کہتے نسو تیرا سینہ تان کفر دے اگے 70 پھڑ لے 70 مارے باقی جتیاں چھڑ کے بچے ابو جہل دی گردن کٹ کے بچ رکھ دی نبی دیاں پیراں میدان سجایا دین دی خاطر بے خلق نسو تیرا نبی علیہ السلام دے یاراں دے سامنے کون ٹک سکتا ہے حضرات انہاں دے چہرے اور انہاں دا غصہ تے روب ویکھ کے شیطان رستہ چھڑ جاندا سی بدل جاندا سی اور جس جنہاں دے کولوں انہاں دا ابا ڈر جاوے اولاداں کی کر سکدیاں نے اج بھی کتنے 100 سال گزرن تو بعد اللہ دے فضل دے نال صحابہ دے روحانی فرزنداں دے کولوں دنیا دا کفر کمدا ہے ایویں تے پابندیاں نہیں لگدیاں ایویں تے واویلا نہیں ہوندا ایویں تے چرچے نہیں ہوندے ٹی ویاں تے حضرات ایویں تے رولا نہیں پاندے وہ جاندے نے اگر انہاں اندر ایمان دی حرارت موجود ہے تے پھر انہاں دا اسی مقابلہ نہیں کر سکدے اللہ دے فضل نال ساڈے سامنے کسے میدان اندر کفر ٹک نہیں سکدا شرط یہ ہے اسی آپس اندر ایک ہوئیے ساڈے اندر ایمان ہوئے ساڈے اندر مسلمانی ہوئے تے دنیا دا کفر باویں ڈبل ٹرپل ہو کے آ جائے مسلماناں دا مقابلہ کر سکدا نہیں جدو سنی بھابی لڑو گے نا آپس اندر فرقہ کھیڑو گے تیری مسجد میری مسجد چھوٹی مسجد بڑی مسجد نکل جا میں نہیں پڑھنی یہ پیچھے نہیں ہوندی یہ پیچھے نہیں ہوندی تو کیوں آیا تو آمین کیوں آکی تو رفع دین کیوں کیتا او میری بیت اللہ دے امام دے پیچھے نہیں ہوندی مسجد نبی پیچھے اس امام پیچھے جدو اتنا گلاں وچ پاؤ گے تے پھر کافر تے خوش ہون گے پھر ساڈے خلاف وہ لڑن گے خون بہے گا اور بچیاں دیاں عصمتاں تار ہون گیاں قرآن کو جلایا جائے گا فلسطین تے قبضہ ہوئے گا اقصی تے قبضہ ہوئے گا دروازے بند کیتے جان گے خون دیاں ہولیاں کھیلیاں جان گیاں کشمیر کے اوپر ظلم کیتا جائے گا افغانستان اندر بم اٹیک کیتے جان گے حضرات جب مسلمان آپس اندر نہیں لڑن گے پھر مقابلہ کفر نہ ہوئے گا جب انہاں دی توپاں دے منہ ایک دوسرے وال نے کافراں نال کی لڑن گے جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھے سینے میں منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھے سینے میں دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے اغیار کا جادو چل بھی چکا ہم ایک تماشا بن بھی گئے آپس میں تو لڑنا یاد رہا دشمن سے ٹکرانا بھول گئے آپس دی لڑائی سانو یاد ہے دشمن نال لڑنا سانو بھولیا ہے آ ویکھ لو تسی ساڈے معاشرے دی حالت کی ہے جے میں جھوٹا تو تسی مینوں ٹوک سکدے ہو بالکل حق سچ دی گل کر رہے ہاں ہر پنڈ دی اندر اے مسجد دی لڑائی نہیں فرقے دی لڑائی نہیں ایک دوسرے پیچھے نماز پڑھن نوں تیار نہیں ایک مسلک دے ہو کے ایک دوسرے نوں بلان واسطے تیار نہیں چلو دوجے دی تے اپاں گل ہی نہیں کردے اختلافات ہوندے رہندے نے اللہ دے
بندے جنہیں کلمہ پڑھ لیا وہ ساڈا بھائی ہے وہ مسلمان ہے اندے نال ساڈی لڑائی نہیں بنتی اسی انہوں دعوت دیواں گے اندی سناں گے اپنی سناواں گے حق بات سامنے رکھاں گے اور اگر وہ حق بیان کرے گا تو قبول کراں گے اپنی طرف حق اندے سامنے رکھاں گے اس امت نے آپس اندر کام دعوت دا کرنا ہے اور کافراں دے نال جہاد دا کرنا انشاءاللہ اسی انہاں نوں فرینڈ ریکویسٹ نہ بھیجنے ہیں تے آپس میں ساڈا جہاد شروع ہے کلمہ گو دے اوپر اٹیک کلمہ گو نوں ماری جا رہے وہ کہنے اسی جہاد کرے مسلمان اپنے ملک کے اندر فساد کرنا اپنے ادارے کے خلاف بولنا اپنی فوج کے خلاف بولنا اپنے لوگوں کے خلاف بولنا مہم دا آغاز کرنا مہم چلانی حضرات سوشل میڈیا تے جگہ جگہ تے ہر جگہ تے اپنے جڑے محافظ نے ادارے نے انہاں دے خلاف بولنا قاضی مسلمانی قاضی پاکستانی جس ملک اندر رہندے جنہ کھاندے اون دے نال نمک حرامی کردے ہو کہندے ہو اسی مسلمان اسی پاکستانی ہاں تسی دشمناں دی زبان بولدے ہو آپس اندر تواڈے تکرار تو میں اور آپس اندر تواڈے فسادات نے ایویں امن قائم نہیں ہوگا جڑی قوم ایک کام کرن لگ جاوے اون دی فوج بھی کمزور ہو جاندی اون دا بارڈر بھی کمزور ہو جاندا ملک کمزور ہو جاندا جڑا کھوکھڑی ہو جاندیاں نے اللہ واسطے آپس اندر ایک ہو اپنے ادارے نال فوج نال اور اپنے ملک نال کھڑے ہو انشاءاللہ پھر دشمن دی ضرورت نہیں ہوگی ساڈی اکھ وچ اکھ پا کے گل کرے دشمن دلیر تاں ہویا ہے اسی آپس دی لڑائی آپس میں لڑی جائے نبی علیہ السلام کے صحابہ اندر آپس اندر کوئی فساد ہے ایسے کوئی لڑائی ہے ایسے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کوئی چھوٹی موٹی ہوئی تو انہوں نے ایک دوسرے کو کفر دے فتوے نہیں لائے مسئلے کو حل کرنا چاہیے لڑائی بتانی نہیں چاہیے اختلافات بتانے نہیں چاہیے آؤ میں آخری گل کروں میرا ٹائم کتنا بس گھنٹہ ہے بھائی نہیں دسے رب میں نہیں پتا میں جوش سے لگ رہا ہوں تسی آپ کو کے جان چاہتا ہے ایک گھنٹہ باقی ہے اللہ حضرت عبد الرحمن بن عوف صاحب رضی اللہ تعالی وقت آیا کہ عبد الرحمن بن عوف مدینے ہجرت کر کے پہنچے تے حالت یہ سی پیراں وچ جُتی کوئی نہیں تے اڈیاں پھٹیاں ہویاں پیراں تے چھالے بنے ایک کپڑا لپیٹ کے صدر ڈھانپ کے حضرت عبد الرحمن عرب دی دھوپ برداشت کر دے جسم سڑا کے مدینے دی مسجد نبوی دے دروازے وچ پہنچے میرے پاک نبی نے پوچھا عبد الرحمن او یارا کیویں آیا ہے عبد الرحمن رو کے بولے کہندے نے سونیا اپنا سب کچھ لٹا کے آیا بیوی چھن گئی بچہ چھن گیا گٹھڑی چھن گئی سواری چھن گئی جوتا بھی لے لیا کپڑے اتار لے ایک کپڑا لپیٹ کے چھپتا چھپاتا سفر کردا بھوک دے نال پیٹ کمر نہ لگیا ہے پیاس دی وجہ تو ہونٹ خشک نے پیدل چلن دی وجہ تو ہڈیاں پھٹیاں نے محبوبہ سب کچھ لٹا کے آیا ہاں اللہ دے رسول دی محبت بچا کے آیا آقا فرماندے نو میرا عبد الرحمن اگر سب کچھ لٹا کے آیا ہے میری تے اللہ دی محبت بچا کے آیا ہے پھر خوش ہو جا تو کچھ بھی لٹا کے نہیں آیا جڑے آ بیٹھے لو لا بیٹھے سارے جگ نو بلا بیٹھے تے چھری پھیر محبتاں ساریاں تے کملی والے تو ہو فدا بیٹھے شام رومت فارس چھڈ آئے کلی نبی دے بوئے اتے پا بیٹھے دیو نہ اور خدا کو کی لینا جڑے لب حبیب خدا بیٹھے عبد الرحمن بن عوف رضی اللہ تھوڑی بات بیٹھی رہی ہے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ سارا کچھ لٹا کے آئے
مدینے دے اندر محبوب دے کول آ کے رہنا شروع کیتا. وقت گزریا آقا دی وفات ہو گئی، وصال ہو گیا. توجہ کرا جی گل مکان لگے. عبد الرحمن بن عوف تے وہ وقت آیا کہ سارے مدینے دے وچوں سب تو بڑا تاجر حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ. اسلام فقر تے غربت نہیں دیتا، عزت ملتی ہے، وقار ملتا ہے. تسی دنیا نو صرف نہ سمجھو کہ عزت ہے، اللہ آخرت اندر کی دے گا. لیکن ظاہری طور تے بھی اسلام دے منن والیاں نو کسی شے دی کمی نہیں رہندے. عبد الرحمن بن عوف ایک ٹائم سی کچھ نہیں سی. ایک ٹائم آیا کہ مدینے دے اندر نا ایویں زلزلہ محسوس ہویا، کپ کپاہٹ تھر تھراہٹ محسوس ہوئی. اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے پوچھا مدینہ کمبدا کیوں پیا ہے، کی مسئلہ بنیا ہے؟ لونڈی کول کھڑی نے دسیا اما جی عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دا بہت بڑا قافلہ اونٹاں دی لمبی قطار ہے، شام دے وچوں سامان لے کے واپس آیا ہے، مدینے دی حد دے اندر داخل ہو رہا ہے. اتنی بڑی تعداد ہے، اونٹاں دی چلن دی وجہ تو دھمک پیدا ہو رہی ہے، انج لگ رہا ہے جویں دیواراں کمب رہیاں نے. اما عائشہ صدیقہ مطہرہ رضی اللہ تعالی عنہا نے جدوں عبد الرحمن دا نام سنیا، حضرت اما عائشہ بولیاں کہدیاں نے اچھا او عبد الرحمن جدے بارے میرے آقا نے فرمایا سی جدوں میرا عبد الرحمن جنت جائے گا اڈاریاں ماردا جائے گا، عبد الرحمن جنت اڈاری مار کے داخل ہوئے گا. یہ گل جا کے عبد الرحمن نو لونڈی نے جا کے دسی تواڈے بارے اما جی انج کہہ رہیاں نے. حضرت عبد الرحمن نو قافلہ بھول گیا، اپنا سارا سامان بھول گیا، دوڑ لائی میری اما عائشہ دے کول آئے، آ کے کہندے نے ماں جی ذرا او گل مینوں دوبارہ دسیا جی جڑی میرے نبی نے میرے بارے فرمائی سی. حضرت عائشہ فرماندیاں نے میں عبد الرحمن میں اپنے کنا دے نال سنیا ہے میرے نبی نے تیرے بارے بولیا سی میرا عبد الرحمن جدوں جنت جائے گا اڈاریاں ماردا جائے گا، اچھلدا ہویا جائے گا، خوشی دے نال جھومدا جائے گا. حضرت عبد الرحمن دیاں اکھاں دے اندروں آنسو گرن لگ پئے، کہندے نے اما جی تسی گواہ ہو جاؤ سارے دا سارا قافلہ عبد الرحمن نے اس خوشی دے اندر اللہ دے راہ وچ صدقہ کر چھڑیا ہے. انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے، تائیوں رب نے می رتبے کمال دتے نے. انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے، تائیوں رب نے می رتبے کمال دتے نے، تائیوں رب نے می رتبے کمال دتے نے. آقا دے اشارے تے قربان ہو گئے، انہاں لئی تے جنتاں دے اعلان ہو گئے، انہاں لئی تے جنتاں دے اعلان ہو گئے. کاروبار نال بیوی پال دتے نے، تائیوں رب نے می رتبے کمال دتے نے، تائیوں رب نے می رتبے کمال دتے نے. حبش نو دیکھ لو ذرا نہیں ڈولیا، کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا، کنڈیا تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا. کیویں سانو حوصلے بلال دتے نے، تائیوں رب نے می رتبے کمال دتے نے، تائیوں رب نے می رتبے کمال دتے نے. او سفراں دے وچ جنے موٹیاں تے جایا ہے، سفراں دے وچ جنے موٹیاں تے جایا ہے، سفراں دے وچ جنے موٹیاں تے جایا ہے، سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے، سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے. اجمیو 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 آقا جی دے نال ستے نے، تائیوں رب نے می رتبے کمال دتے نے. انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے،
تائیوں رب نے رتبے کمال دیتے نے سلام دے صحابہ آپ دے نال وفا کردا حق ادا کر چھڑیا اللہ نے راضی ہو گیا کیا اللہ انہاں تے راضی انہاں دا ایمان قبول انہاں دے دلاں وچ ایمان امتحان لیا پاس ہو گئے اولئک حزب اللہ یہ اللہ دا لشکر ہے یہ اللہ دی جماعت ہے حضرات اللہ کو دعائے اللہ سانو انہاں دے نقش قدم تے چلائے انہاں جیسا ایمان نصیب فرمائے اور ایک گل بڑی ضروری سن کے اٹھو اور اپنے دلاں وچ اس گل نوں جگہ بھی دیو ساڈے اس علاقے دے مسئول بھائی افضال صاحب تشریف فرما نے اور جڑے اپنے فلسطینی بھائی نے رضا والے انہاں واسطے تیاری ہو رہی ہے رمضان المبارک دی اور انہاں واسطے پیکج تیار کر کے انہاں ول روانے انشاءاللہ ہر دفعہ ہوندے نے جتھے جس جگہ تے بھی مسلماناں تے کوئی آفت آندی ہے انشاءاللہ تواڈے سارے دے طرفوں کامن جائے گا انشاءاللہ یار خدا ادا کھڑا کرو بڑا کھڑا کر جائے گا انشاءاللہ تو اللہ دے بندیوں کی کردے کوئی ڈرن والی گل کوئی نہیں ساڈے بھائی نے سانو انہاں دا کامن کرنا چاہیے نال کھڑا ہونا چاہیے جنہ ہو سکے اس انشاءاللہ کریں گے سارے اللہ کو ڈر کے وعدہ کرو اور پختہ عہد کرو انشاءاللہ تم سارے تعاون کرو گے انشاءاللہ اللہ تعالیٰ کی بارگاہ سے مقبول و منظور فرمائے ماں کی شان میں نازنا نبی کا زمانہ دو آ گئے ہیں ایک سنو جی بجے ٹائم تھوڑا ہے دو بجے سنا ٹائم بڑا ہے کوئی بات نہیں سناؤ جو اپنے اللہ نے سنا دو پیار ہے ساڑھے 11 بجے تک دل دیاں نظراں نال کدی دلدار تو اد کے کونے تے ہنجوا پگواویں اکھیاں دے غم خار تو اد کے کونے تے سو رب دی اس کائنات اندر سرکار تو ود کے کونے میں پوچھیا عید چن کولوں کسے تیری عید کرائی ہے چن آکھیا میری زندگی اندر انج دی رات بھی آئی ہے اس عرب دی دھرتی تے ایک سونے نے انج اپنی انگلیں اٹھائی ہے ان دی انگلی دے پاک اشارے تے میں ٹوٹ کے عید منائی ہے اتنا سونا رب سونے نو بنایا اتنا سونا رب سونے نو بنایا کہ سونے دے مان ٹوٹ گئے اللہ دے فضل نال میں جننے کلام سنائے نے اپنے لکھے سنائے نے کسے دی کدے کاپی نہیں کیتی جو بھی سنایا ہے اپنی طرفوں سنایا توجہ فرمایا جے بڑی ایمان والی گل ایمان تازہ ہوئے گا انشاءاللہ توجہ رکھیا جے نبی دی نعت سن کے دل خوش ہوندا ہے ایمان تازہ ہوندا ہے اللہ اکبر اللہ اتنا سونا رب سونے نو بنایا اتنا سونا رب سونے نو سجایا کہ سونے دے مان ٹوٹ گئے کہ سونے دے مان ٹوٹ گئے موڑ موڑ چن ویکھے آمینہ دی گلی ہے میرا تخیل ویکھیا جے ذرا تصور ویکھیا جے موڑ موڑ چن ویکھے آمینہ دی گلی ہے تیرے نالو سونی چنا وہ تے پیر دی تلی ہے تیرے نالو سونی چنا وہ تے پیر
دی تلیے او جدوں چن نے تکایا تھوڑا جنہ شرمایا پھر تاریاں نو بلایا جدوں تاریاں جھرمٹ پایا ادوں ساریاں نے گایا کہ سونیاں دے مان ٹوٹ گئے اتنا سونا رب سونے نو بنایا کہ سونیاں دے مان ٹوٹ گئے جڑ چنا تے کر روشنائی تے نہ کر تمان کھنیرا تیرے جچن پہنت چڑسن سانو بدنی باج گھنیرا او دی جتیوں تو پگوارا پگ دی گل کیے میں تے سارا ہی جگ وارا نہ تو ہوگی ماں دی شان دے دو جملے سنو پھر دعا کریں گے جس گھر اندر ماں نہیں ہوندی اس گھر اندر چھان نہیں ہوندی جے ماں ولوں ہاں ہو جاوے تے رب ولوں وی نا نہیں ہوندی ماں کی دعا خالی نہیں جاتی اس کی بددعا بھی ٹالی نہیں جاتی برتن مانج کے 4 بچوں کو پالتی ہے 4 بچوں سے ماں پانی نہیں جاتی اولاد اج کل ماں پیاں دی کھنگ بھی نہیں جردیاں پتر بھاویں جان بھی منگے ماں منع نہیں کر دیاں بڑا پرانا میں امام دی شان دے کئی کلام لکھے نے لیکن میرے ذہن وچ ایو دعا ہے پتہ نہیں سارا یاد ہے کہ نہیں جنہ یاد میں تمہیں سنا دینا اولاد اج کل ماں پیاں دی کھنگ بھی نہیں جردیاں پتر بھاویں جان بھی منگے ماں منع نہیں کر دیاں پتر بھاویں جان بھی منگے ماں منع نہیں کر دیاں باپ مر جائے ماں بیچاری دکھ ہزاراں جر دیے خرچ پورے کرن دے لئی 100 ہیلے کر دیے بچیاں خاطر لوکاں دے جا کم بھی ماں کر دیاں پتر بھاویں جان بھی منگے ماں منع نہیں کر دیاں جنہ دیا زندہ نے والدین اللہ انہوں خدمت کی توفیق عطا فرمائے جنہ دے ٹر گئے نے بچیاں نو صدقہ جاریہ بنن دی توفیق عطا فرمائے اور انہاں دے والدین دی قبر تے اللہ کروڑا رحمتاں دا نزول فرمائے محترم بھائیو جماعت عظیم مفتی جماعت سرمایہ پروفیسر سعید مجتبیٰ سعیدی صاحب اللہ نو پیارے ہو گئے نے انہاں دی وفات ہو گئی انا للہ و انا الیہ راجعون اج 9 بجے انہاں دا جنازہ سی اللہ انہاں دے درجات بلند فرمائے گھر والے نو صبر جمیل عطا فرمائے
يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اشف مرضنا ومرض المسلمين. اللهم أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. رب ارحمهما كما ربيانا صغيرا. رب ارحمهما كما ربيانا صغيرا. اللهم ارحم على حالنا ولا تنظر إلى سوء أعمالنا. اللهم استر عوراتنا وآمن روعاتنا. اللهم انصرنا ولا تنصر علينا. اللهم أعزنا ولا تذلنا في الدنيا والآخرة. اللهم انصر الإسلام والمسلمين. اللهم انصر الجهاد والمجاهدين. اللهم أعزنا بالقرآن. اللهم أعزنا بالإسلام. اللهم أعزنا بالجهاد. اللهم انصرنا ولا تنصر علينا. اللهم اجعلنا من التوابين واجعلنا من المتطهرين. یا رب العالمین یا ارحم الراحمین. جتنے مسلمان گھراں دے اندر ہاسپٹلاں اندر جس جگہ تے بیمار نے میرے مالک انہاں نوں شفائے کاملہ عاجلہ عطا فرما. میرے مالک اس مسجد نو آباد کرنے والیاں دے گھر آباد فرما. اللہ انہاں دی نسلاں آباد فرما. اللہ انہاں دی اولاداں دے اندر دین دے قاری خادم علماء پیدا فرما. میرے اللہ سب دی محنتاں قبول فرما. اس مسجد نو تا قیامت آباد فرما. اس مسجد دے معاملین منتظمین اللہ سب دے درجات بلند فرما. اللہ انہاں دی دنیا آخرت بہتر فرما. میرے مالک ساڈی جماعت نے عظیم مفتی دنیا تو رخصت ہو گیا. انہاں دی قبر نو ٹھنڈا فرما. جنت دے باغاں وچ باغ بنا. جتنے بیمار نے جنہ دا نام ذکر ہویا جنہ دا نام یاد نہیں ذکر ہویا میرا مالک تو جاننا ہے. سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما. میرے دوست اس مسجد دے قاری صاحب انہاں دی گھر والی دی بہت زیادہ طبیعت خراب. اللہ تو بڑا غفور الرحیم بڑا مہربان انہاں شفا عطا فرما. میرے مالک جتنے بھی اس مجمع دے اندر جو نیک خواہشات لے کے بیٹھے سب دیاں پوریاں فرما. اللہ دنیا آخرت اچھی تے بہتر فرما. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. اے اللہ سے سچی تے پکی تیرے دربار اندر توبہ کرنے ہیں. جو گناہ چھوٹے بڑے ہو کے سب تے پردے پاک کے معاف فرما. اللہ رمضان دا مہینہ آنے والا اس میں قدر کرن دی توفیق عطا فرما. روزے رکھن دی قرآن پڑھن دی تقوی اختیار کرن دی میرے مالک توفیق عطا فرما. اللہ مظلوماں دی مدد فرما. اللہ بے قصاں دی مدد فرما. اللہ بے سہاریاں دی مدد فرما. اللہ مسلماناں دی مدد فرما. اللہ مسلماناں دی ہر جگہ تے نصرت فرما. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب الحشر وقنا عذاب القبر وقنا عذاب الميزان. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد